بزرگو میرے نبی نے فرمایا جڑا انشاءاللہ کہہ کے کسے کام دا ارادہ کر دے، انشاءاللہ کہہ کے کتے جان دا ارادہ کر دے، انشاءاللہ کہہ کے کتے جان دا ارادہ کر دے، کسے کام دا ارادہ کر دے، میرے اللہ تے لازم ہو جاندہ ہے اس بندے دا کام ضرور عطا کرے۔ جڑا انشاءاللہ کہہ کے قسم کھا لیندہ ہے، میرا اللہ وہ دی قسم نو انشاءاللہ دی برکت نال ضرور پوری کر دے۔ سنو میرے بزرگوں ایک ایسے نبی نال ملاقات کراواں جدے جناب دنیا دے اتے ہواواں نو جس پیغمبر دے تابع کر دیتا ہوں، سمندراں نو جدے تابع کر دیتا ہوں، جانوراں دیاں بولیاں سکھاتا ہوں والا نبی اللہ جان دے۔ این جناب کافرانو کہن لگے حضرت سلیمان پیغمبر صحیح البخاری دے اندر کتاب و نکاح دے اندر حدیث موجود ہے، صحیح البخاری دے اندر حدیث موجود ہے۔ اللہ جان دا سنو تیانل حضرت سلیمان علیہ السلام کافرانو کہن لگے کافرو اللہ پاک دی وحدانیت نو منو، اللہ دی وحدانیت نو من لو، میرا کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ، میرے تابع دار بن جاؤ، مسلمان بن جاؤ، مومن بن جاؤ، اللہ پاک دی جنت دے مہمان بن جاؤ۔ ایک کافر کہن لگے اسی تواڈا کلمہ نہیں پڑھاں گے، تواڈے رب نو نہیں، میرے پیغمبر سلیمان دی دعوت نو ٹھکرا دیتا ہو، کہن لگے اسی نہیں کلمہ پڑھنا ہو، اسی تیرے رب دی توحید نو نہیں مننا ہو۔ حضرت سلیمان کہن لگے پھر جنگ واسطے تیار ہو جاؤ، پھر جہاد واسطے تیار۔ سلیمان پیغمبر دی 100 بیوی یہ کہن لگے اگر تسی کلمہ نہیں پڑھو گے، رب دی توحید نو نہیں منو گے، جہاد واسطے تیار ہو جاؤ۔ کہن لگے اسی جہاد کرنے واسطے تیار۔ کافرانے کو جہاد دا چیلنج قبول کر لیا۔ حضرت سلیمان پیغمبر نے اللہ پاک دے سامنے اپنی جناب التجا کیتی ہے، نیت کیتی ہے اللہ دے سامنے، یہ نیت میرے نبی نے اپنے صحابہ نو سنائی ہے، اللہ جاندہ ہے۔ حضرت سلیمان کہندے نے اللہ میری 100 بیوی ہے، اور 100 بیوی چو منو تو 100 بیٹا تا کرنا ہے، جس بیٹے نو میں تیرے جہاد واسطے مجاہد بنا، اپنے 100 بیٹے نو میں میدان جہاد اندر کھڑا کرانگا، فوجی بناوانگا، مجاہد بناوانگا، اللہ دے دین دی ناب دنیا دے اتے علم اٹھاؤن واسطے، اللہ پاک دے دین دی اشاعت واسطے، اللہ پاک دی توحید دا علم لہراؤن واسطے اپنے بیٹیاں نو میدان اندر کھڑا کر۔ سال گزرن تو بعد اللہ نے پتر بھی کوئی نہیں دیتا تے تی بھی کوئی نہیں دیتی۔ اللہ میں تے نیت کیتی سی کافرانہ جہاد کروانا ہے، کافرانہ میدان قتال کرنا ہے، اللہ تو پتر بھی کوئی نہیں دیتا تے تی بھی کوئی نہیں دیتی۔ اللہ پاک فرماندے نے میرے سلیمان پیغمبر بے شک تو آکھیا سی کہ میرے اللہ نے دینا ہے، پر اے نہیں سی آکھیا اگر چاہیا تے اللہ نے دینا ہے، انشاءاللہ نہیں سیا کیا میرے پیغمبر سلیمان میں کیویں دے پت دے وے، رب دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے دا، تیاں دے وے پت دے وے، رب دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے دا، تیاں پت یارو موتی انمول نے، یہ سارے اختیار میرے اللہ کول نے، بندیا تو کی دے نالوں ناتا توڑیا، جنہیں تیرا ایک ایک جوڑ جوڑیا، بندیاں تو کی دے نالوں ناتا توڑیا، جنہیں تیرا ایک ایک جوڑ جوڑیا، اکھاں وچ جڑے موتی گول گول نے، سارے اختیار